جیاں دا چاک نہیں توں، جگ تیرا چاک اے، دنیا دا روپ تیرے جوڑیاں دی خاک اے۔ صاحبان ویلفیئر سوسائٹی تے روزنامہ بھلیکھا دی سانجھ نال ای لائبریری ہال گوجرانوالہ وچ ماں بولی دیہاڑ دے نسبت نال تقریب ہوئی، جیہدے اچیچے پروہنے چیئرمین پنجابی میڈیا گروپ مدثر اقبال بٹ تے سابق صدر گوجرانوالہ چیمبر آف کامرس سعید احمد تاج ہوری سن۔ تقریب دا آغاز عظیم صوفی شاعر میاں محمد بخش تے سید وارث شاہ ہوراں دے کلام نال ہویا۔ ملکاں وچوں ایہہ نام سنیدا، او جس دا ناں کشمیر اے۔ کھڑی ملک وچ لاٹاں مارے، میرا دمڑی والا پیر اے۔ بغیچے تیرے توں باغاں دا مالی، ہر ہر بوٹے پانی دیویں، کوئی نہ رہندا خالی۔ عشق نے ویکھو کم ایہہ کیتا، رب نوں عرش توں آندا تھلے۔ دل نال کھیڈاں کھیڈدا رج کے، دل نال کھیڈاں کھیڈدا رج کے، دل تڑپاؤن دا خوب ایہنوں ول اے۔ ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ساک ماڑیاں دے کھوہ لین ڈاڈھے، ان پجھدے مونہوں نہ بولدے نیں۔ کدی آکھدے ماریے آپ مریے، پئے اندروں باہروں ڈولدے نیں۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، اس دا نام جتارن والا، تے کسے میدان نہیں ہردا۔ پنجابی رہتل دے رنگ وچ رنگیاں بولیاں، ٹپے تے ماہیے جد سراں دے روپ وچ ڈھلے تے صدیاں پرانی بجھی ہوئی پنجابی ثقافت اگھڑ کے سامنے آ گئی۔ کاواں وے اڈ کاواں، ماں جنت دا پرچھاواں۔ ربا میری ایہو دعا، کل جگ دیاں جیون ماواں۔ السلام علیکم جی، یاراں دی جوڑی آئی اے۔ صدقہ پنج تن پاک دا رب نے، صدقہ پنج تن پاک دا رب نے، رحمت اج برسائی اے۔ او مالی دا کم پانی دینا، مالی دا کم پانی دینا تے بھر بھر مشکاں پاوے، بھر بھر مشکاں پاوے۔ مالک دا کم پھل پھل لانا، مالک دا کم پھل پھل لانا، او لاوے یا نہ لاوے۔ اسیں بندے سارے رب دے آں، اسیں چاہون والے سب دے آں۔ سانوں مل کے چاء چڑھ جاندے نیں، تاں ملن بہانے لبھدے آں۔ سانوں پیار دی گل سنا ماہیا، سانوں پیار دی گل سنا ماہیا، اسیں نفرت پاسے دبھدے آں۔ تے اسیں کلے چنگے لگدے نہیں، اسیں کلے چنگے لگدے نہیں، اسیں تیرے نال ای پھبدے آں۔ بہت تاڑیاں۔ ایہہ دنیا اک دھوکا بھا جی، جینا ایتھے اوکھا بھا جی۔ میں اپنی نوں مارے جیکر، میں اپنی نوں مارے جیکر، بندہ رہندا سوکھا بھا جی۔ اوپڑ بولیاں رل مل کے اس نوں پچھاڑن آئیاں۔ مٹھے بول پنجابی والے، اس دا غلبہ اچا۔ بلھا، نانک، فرید، محمد بخش تے وارث شاہ، سوہنے سیوک ماں بولی دے، ایہہ حوالہ اچا۔ پنجابی میری ماں بولی اے، چنگی اے میں تاں بولی اے۔ میں تے اس تے مان جے کردا، تاہیوں میں ہر تھاں بولی اے۔ پنجابی ساڈی ماں بولی زبان اے۔ ایہہ ساڈی جند، ساڈی جان اے۔ جیہڑا ایہنوں بولدا، انج لگے پھل پیا کیردا۔ ایہہ مٹھی تے پیاری بولی ساڈا مان اے۔ پولیس دیاں نظراں چ قوم ساری مجرم، چھلڑاں جے دیہو تے صفائی ہوندی جاندی اے۔ لتراں تے ٹیکساں دا زور ایتھے ویکھیا، ہورے ایتھے کنہاں دی بھلائی ہوندی جاندی اے۔ او سفنے دے وچ ماہی ڈٹھا، او میں گل وچ پا لیاں باہواں، تے ڈردی ماری اکھ نہ کھولاں، تے کتے فیر وچھڑ نہ جاواں۔ گھگھرے وی گئے، پھلکاریاں وی گئیاں، کناں وچوں گوکھڑو تے والیاں وی گئیاں، ریشمی دوپٹے، ڈورے، جالیاں وی گئیاں، گھنڈ وی گئے تے گھنڈ والیاں وی گئیاں۔ تقریب نال خطاب کردیاں سعید احمد تاج ہوراں آکھیا کہ اپنی ماں بولی نال جڑت توں بغیر نہ تے ساڈا حال روشن ہو سکدا ہے تے نہ ہی مستقبل دی تابناکی ممکن ہے۔ جیہڑے لوک ایسے ہی بولی تے مان کردے نیں تے اوہ گرنتھ لے کے بیٹھے نیں، اوہناں دا تے قرآن ہے نا، اوہ گرنتھ لے کے بیٹھے نیں۔ تے جے اسی مان شروع کر دئیے تے اسی وی پیدا کر لاں گے اک ہور وارث تے اک ہور بلھا تے اک ہور محمد بخش۔ پنجابی میڈیا گروپ دے چیئرمین تے اچیچے پنجابی سیوک مدثر اقبال بٹ ہوراں دا کہنا سی کہ اسی ساری حیاتی پنجابی دا جھنڈا اچا رکھن دی جنگ لڑدے رہے۔ اج ویکھ کے خوشی ہو رہی ہے کہ ساڈی نوجوان نسل اپنی ماں بولی اتے مان کر رہی ہے تے ہن منزل دور نہیں، تے ہن منزل بہت نیڑے نظر آ رہی ہے۔ اوہ ویلا دور نہیں جد پنجابی سکولاں وچ وی پڑھائی جائے گی۔ تسی اگر بچے نوں اوہدی مدر لینگویج تعلیم دیو گے تے اوہدے پنپن دے زیادہ مواقع نیں، نہ کہ تسی اوتھے۔ میں ایہہ نہیں سمجھدا کہ انگریزی نہیں پڑھنی چاہیدی، اردو نہیں پڑھنی چاہیدی، ضرور پڑھنی چاہیدی، لیکن میں ایہہ سمجھدا واں کہ پنجابی ضرور پڑھنی چاہیدی۔ ساڈے کول پہلی توں لے کے پنجویں تک پنجابی ذریعہ تعلیم ہونا چاہیدا۔ اور انشاءاللہ میں سمجھدا اوہ دن دور نہیں جدوں اسی اپنی ایہہ منزل پا لواں گے، اسی اپنا مقصد حاصل کر لواں گے۔ ماں بولی دیہاڑ دے حوالے نال ایہہ تقریب ثابت کردی ہے کہ پنجابی زبان تے رہتل اج وی دنیا دیاں نمایاں تہذیباں وچ شامل ہے تے ایہنوں نظر انداز کر کے دنیا دی کہانی دا کوئی باب وی مکمل نہیں ہوندا۔ اس تقریب دی میزبانی عتیق انور راجہ تے خرم شہزاد بھٹہ ہوراں کیتی۔ کیمرہ مین ذیشان بٹ they نال رضوان اصغر بٹ، بھلیکھا ٹی وی، گوجرانوالہ۔